جلتے بیٹھو اللہ انہیں سبحان اللہ لکھا کر پل مطلب نانے دا بن قلم دوات حسین ریت دے ذرے ذرے تے لکھے کل حالات حسین ناہمی توڑی نفلی وچ کٹی گن گن رات حسین ایک سجدے وچ نانے دی کیتی پوری بات حسین اللہ سبحان اللہ ایک سجدے وچ نانے دی کیتی پوری بات حسین تھیا کتنا خرچی جانتے بیٹھے ہو جانتے بیٹھے ہو اللہ سبحان اللہ کتنا خرچ تین اتے میری زہرا سین دے چین تو پوچھ کربل وچ تصدی ہے درد نور العین تو پوچھ مسئلہ دے گھوٹ کو ہے کیویں در در کھڑکا دارین تو پوچھ ملے مفت دین تسکین تے کو تو دین دی قدر حسین تو پوچھ